روزہ رکھیے تاکہ سانو بھوکے یاد آن لگ پین, تاکہ سانو پتہ لگ جائے کہ بھوکیاں بندیاں تے کی گزر دیئے. اور روزہ رکھیا وے بھوک لگی ہوئی ہوئے دوپہر دا ٹائم ہوئے تے بھوک شدت دی تینوں لگی ہوئی ہوئے نا, وہ تو یاد کریا کر کے جدو غریب دے بچے بھوکے بلکتے نے تے انہاں دے دل تے کی گزر دیئے. جدو کسے غریب دے گھر وچ کھانا نہیں ہوندا وہ تو غریب دے گھر وچ کی بیت دیئے. تے میرے یارو فیصلہ بات ایک اور گل بھی میں تواڈے نال کردا چلا جاواں, انج بھی نہ کریا کرو. آپ سحری دے وقت تسی 4 ڈشاں کھاندے ہو, آپ افطاری دے وقت تسی 5 ڈشاں بناندے ہو تے نال دے گوانڈی دا پتہ نہیں جے لیندے او دے بچے بھوکے مردے پے نے, او دے گھر وچ غربتاں نے. کئی بھرا دولت مند نے تے کئی بھرا ماڑے نے, او تگڑیو پڑھاؤ ماڑے بھراواں دا خیال کریا کرو. اے جڑا مہینہ اے جڑے دن گزردے پے نے نا اللہ جاندا بندیاں دیاں کمراں ٹٹیاں پیاں نے, بندے غربت دے وچ مرے پے نے. اللہ جاندا بڑے بڑے بندیاں دے مینوں فون آندے نے تواڈے نال تے لوگ گلاں نہیں کردے, ساڈے نال بندے بڑیاں بڑیاں گلاں کردے نے. انہاں دیاں گلاں سن کے اللہ دی قسم انجو نہیں روکے جاندے, انہاں دیاں گلاں سن کے اکھاں چوں انجو ڈل جاندے نے. اے کچھ دن پہلا مجھے ایک بندے نے گل سنائی ہے جڑا پچھلا رمضان دا مہینہ گزریا ہے نا, ایک نوجوان ایک جناب ایک گھر والے بندے دی گل سنائی ہے نا جدے گھر وچ بیٹیاں ہی بیٹیاں نے تے بیٹا گھر وچ کوئی نہیں. ایک اودی چھوٹی جی بیٹی ہے, رمضان دا مہینہ آ گیا جڑا پچھلا رمضان گزریا ہے تو رمضان دے اندر بیچارہ باہر نکلیا ہے مزدوری کرن واسطے. مزدوری کوئی نہیں لبھی, ایک دن کوئی نہیں لبھی, دوسرے دن بھی مزدوری کوئی نہیں لبھی. روزہ رکھیا ہوندیاں بیٹیاں نے تے پانی دنا روزہ افطار پیا ہوندا ہے. اللہ دے بندیا جدوں تیرے سامنے افطاری دے وقت کھانے لگے پے ہون او تو سوچیا کرنا او جنے 13 12 15 گھنٹیاں دا روزہ رکھیا ہوا ہوے تے افطاری دے وقت سوائے پانی تو دے سامنے کچھ نہ ہوے, دس نہ تے دل تے کی گزر دیے تے بھی سوچ نہ بچیاں دے باپ دے دل تے کی گزر دیے جڑا ایڈا بے بس بیچارہ یا اپنی بیٹیاں واسطے کچھ کر نہیں سکدا. مینوں نوجوان گل سناندا ہے 2 دن گزر گئے, 2 دن بچیاں نے روزہ انجی رکھیا ہے حالت دے اندر کدھروں کچھ شے آ گئی تے کھا لئیے, نہیں آئی تے انجی گزارا کر لیا ہے. تیسرے دن باپ نکلیا اس ارادے نال اج میں ضرور اپنی بیٹیاں واسطے کچھ نہ کچھ لے کے آواں گا. انج ہوندا ہی نا کہ جناب بیٹیاں روندیاں ہون نا تے باپ اگے بد کے سراں تے ہاتھ رکھدا ہے تے کہندا میریو دھیو گھبرانا نہیں, میں ہجے تہاڈا باپ زندہ ہاں, میں نو رون نہیں دیاں گا, میں اپنی بیٹیاں نو رون نہیں دیاں گا. ایس مجلس وچ کئی انج دے بندے بیٹھے نے جنہاں دیاں دھیاں دکھی نے, پوچھو نہ دے کولو جدوں دھی دی اکھ چوں آنسو نکلدا ہے بندے دی کمر ہی ٹوٹ جاندی ہے, بندہ دورا ہو کے بیٹھ جاندا ہے, بندے کولوں اٹھیا نہیں جاندا کہ جدوں دھیاں دیاں اکھاں چوں آنسو نکلدے نے. 2 دن بیٹیاں افطاری پانی نال کیتی ہے تے باپ کہندا نہیں میری دھیو اج دی رات کڈ لو نا, میں صبح جاواں گا تے میں تواڈے واسطے ضرور کچھ نہ کچھ لے کے آواں گا. مینوں جنی بھی مزدوری کرنی پئی, مینوں جتھے بھی جانا پیا, میں تواڈے واسطے کچھ نہ کچھ ضرور لے کے آواں گا. تیسرے دن باپ نکلیا ہے سارا دن مزدوری لبدا پھریا ہے, شام تک مزدوری کوئی نہیں لبھی تے ویلے ہاتھ واپس آ گیا ہے تے افطاری دا پھر ٹائم ہو گیا ہے تے بیٹیاں بیٹھیاں روندیاں نے تے باپ بیٹھے بیٹھا روندا ہے تے جڑی چھوٹی بیٹی ہے نا اونے ابے نوں روندیاں ویکھیا ہے نا تے کول آ کے کہندی ہے بابا اور روو نا, اج بھی اسی روزہ پانی نال ہی افطار کر لواں گیاں. ابا جی روو نا, آج بھی اسی افطاری پانی نل کر لواں گیاں. یار دس نہ کی فائدہ تیرے جامع شیری دا, کی فائدہ تیرا شربت سندل دا. اے شربت سندل پیائے, اے جامع شیری پیائے, اے دودھ سوڈا پیائے, اے فلانا فلانا پیائے, بھائی ایک پانی پی لے تے کو چوک کے کسے غریب دے گھر دے دینا. اللہ دی قسم میں قسم چوک کے کہنا وا, اگر کسے روزے دار
गरीब नू अफ्तारी दे वक्त मिठा पानी पिया दे, इंशाअल्लाह रब क़यामत वाले दिन तेनू सोने दी तौद कौसर पिला छड़ेगा। जुल्म न करो, खाती जानते हो किसी गरीब दा भला नहीं जे कर दे, इंज दियां ज़ियादतियां नहीं करनियां।